بنا جن حضرات نے انتظام کیتا خرچے کیتے تعاون کیتا دعائیں کیتی خوش ہوئے اے اللہ سارے نو اپنی شان اجر نصیب اے اللہ تیرے جتنے بندے چل کے آئے تیرا قرآن سنن واسطے تیرے محبوب دا فرمان سنن واسطے دین دی گل سنن اللہ ان قدم قدم تے نیکیاں عطا فرما قدم قدم تے گناہ معاف فرما قدم قدم تے درجات بلند فرما اے اللہ ساڈے در نہ ویکھ تو اپنی رحمت در ویکھ تیرے محبوب دے امتی ہیں آپ دی وساطت نال ساڈے حال تے رام فرما دل جتنے جائز ارادے لے کے بیٹھے تمام دے جائز حاجات پورے فرما جتنے بیمار صحت نصیب فرما پریشان حال دی پریشانیاں دور فرما دکھیاں دے دکھ دور فرما بے قصور قیدی ہیں تے رہائی نصیب فرما نجائز مقدمات پھنسے ہیں تے خلاصی نصیب فرما اے اللہ ساڈے ملک پاکستان دی حفاظت فرما اسلام دی حفاظت فرما جڑے ساڈے ملک نو غیر مستحکم کرنا چاہندے انہاں دے عذاب نو خاک وچ ملا اے اللہ جڑے ساڈے ملک دا تحفظ کرے انہاں دی جان مال عزت آبرو دی حفاظت فرما اے اللہ ہر وہ خیر نصیب فرما جڑی خیر تیرے کول تیرے محبوب نے منگی ہے ہر وہ شر تو بچا جے شر تو تیرے کول تیرے محبوب نے پناہ منگی اللہ نہ ظالم کریں نہ ظالمہ دے حوالے کریں بیماریاں تو بچا میں کچاریاں تو بچا میں جتنے تائیں زندہ رحمہ صلی اللہ علیہ وسلم دی غلامی دی توفیق نصیب فرما میں آخری ٹائم آوے خاتمہ ایمان تے فرما میں قبر اشدیہ مرضلہ آسان فرما میں قیامت والے دن اپنا دیدار اپنے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم دی زیارت اور شفاعت نصیب فرما میں جنت بلا حساب نصیب فرما میں وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ واصحابہ وذریاتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین جزاکم اللہ